صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم و بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ قصہ حضرت آدم علیہ السلام آپ احباب سماعت فرما رہے ہو۔ آج اس قصہ دی میں آخری کڑی عرض کر رہا آپ احباب نے سابق جمعۃ المبارک نو سماعت فرمایا کہ آدم علیہ السلام نے اللہ دی بارگاہ وچ توبہ کی تھی اور عرض کی تھی اللہم انی اسألک بحق محمد صلی اللہ علیہ وسلم کہ یا اللہ محمد صلی اللہ علیہ وسلم دے صدقے انہاں دے وسیلے نال میری توبہ نو قبول فرماتے معافی عطا فرما۔ رب تعالیٰ نے حضرت آدم علیہ السلام دی توبہ نو قبول فرمایا۔ 300 یا 350 سال کم و بیش آدم علیہ السلام روندے رہے۔ کائنات کے اندر 5 لوگ نے جڑے سب تو زیادہ روئے۔ ایک حضرت آدم علیہ السلام اپنی مغفرت واسطے، ایک حضرت یحییٰ علیہ السلام اللہ دے خوف دی وجہ تو بہت روندے سن، ایک حضرت یعقوب علیہ السلام حضرت یوسف علیہ السلام دی جدائی وچ بہت روئے، ایک سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ رضی اللہ تعالی عنہا نبی کریم دے وصال پاک تو بعد بے شمار روئیاں، اور 5ویں حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ واقع کربلا تو بعد بہت شدید روئے۔ حضرین محتشم مفسرین فرماتے ہیں کہ اگر ساری دنیا دے آنسو کٹھے کیتے جاون تو پھر بھی حضرت آدم علیہ السلام دے آنسو زیادہ ہون گے۔ اللہ دے نبی حضرت آدم علیہ السلام نو اللہ کریم نے بشارت عطا فرمائی کہ خوشخبری عطا فرمائی کہ اساں تہاڈی توبہ نو قبول فرما لے، اور ارشاد فرمایا کہ تساں تے محمد دا وسیلہ پا کے صرف اپنی معافی مانگی ہے، جے قیامت تک دی اولاد دی معافی مانگ دو اسی سارے نو معاف کر دیں دے۔ اس بات تو یہ بھی ثابت ہو گیا کہ جے نبی کریم دے وسیلہ نال آدم دی توبہ قبول ہو سکتی ہے تے آدم دی اولاد دی بھی توبہ قبول ہو سکتی ہے۔ اور آدم علیہ السلام نے اپنی اولاد نو یہ بھی دسیا کہ جدو بھی دعا کرو، جدو بھی مغفرت مانگو تے نبی دا وسیلہ ضرور ڈالے آجے۔ اللہ نے قرآن مجید فرمایا وَكَانُوا مِن قَبْلُ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا فَلَمَّا جَاءَهُمْ مَا عَرَفُوا كَفَرُوا بِهِ فَلَعْنَةُ اللَّهِ عَلَى الْكَافِرِينَ۔ نبی کریم علیہ السلام دی دنیا تے آمد تو پہلے یہودیاں کتاباں چونکہ حضور دا ذکر لکھیا سی، یہودیاں دا جدو کسی نہ جنگ ہوندی ہے تے نبی کریم دا وسیلہ پا کے تے عرض کر دینے یا اللہ او جڑا آخری نبی آنا ہے نا او دے صدقے سانو فتح عطا فرما دے۔ اللہ قرآن پاک فرماتا وَكَانُوا مِن قَبْلُ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا، کافراں تے فتح حاصل کر دے رہے میرے یار دا وسیلہ پا کے۔ ہن کملی والے آگے نے تے اللہ فرماتا فَلَمَّا جَاءَهُمْ مَا عَرَفُوا كَفَرُوا بِهِ، فرمایا ہن میرا محبوب سامنے آگیا تے میرے یار دا انکار کر رہے نے، میرے یار نو پہچان دے نہیں، معرفو فرمایا پہچان دے بھی نہیں، اور کفر بھی کر رہے ہیں، انکار بھی کر رہے ہیں میرے محبوب دا۔ اللہ نے فرمایا فلعنت اللہ علی الکافرین، ایسے کفر کرنے والے تے لعنت ہوگی کہ میرے یار دے آمد تو پہلے تے میرے یار دے وسیلے نال مانگ دے رہے، ہن یار آ گیا تے پہچان دے ہی نہیں۔ پتہ لگ گیا کہ نبی کریم علیہ السلام دی آمد تو پہلے بھی حضرت آدم علیہ السلام اور قومہ نبی کریم علیہ السلام دے وسیلے نہ رب کو مانگ دیاں رہیاں، تو جس نبی دی آمد تو پہلے اس نبی دا وسیلہ رب مان دے تے کیا اس نبی دے غلامہ دا وسیلہ رب نہیں مانگے گا؟ اللہ انہاں دے غلامہ دا وسیلہ مان دے۔ یہ دے تو گفتگو کری علیحدہ عنوان میں آپ احباب نو آج آدم علیہ السلام دے قصہ دے متعلق چند ضروری باتاں کرنیاں۔ اللہ دے نبی آدم علیہ السلام دی جدو توبہ قبول ہو گئی، ہن آدم علیہ السلام دے جسم مبارک دے اتے رنگ بدل گیا، رنگ تھوڑا کالا ہو گیا، سیاہ ہو گیا۔ اللہ دے نبی آدم علیہ السلام پریشان ہو گئے کہ میرا رنگ کیوں تبدیل ہو گئے۔ جبریل امین علیہ السلام نے آ کے عرض کی تھی حضور اللہ فرماتا کہ 3 روزے رکھو، ایام ابیض دے روزے حضرت آدم علیہ السلام نے رکھے، چاند دی 13ویں نو 14ویں نو اور 15ویں تاریخ میں۔
یہ حضرت نوح علیہ السلام دے زمانہ تک کے روزے فرض رہے، مگر امت محمدیہ صلی اللہ علیہ وسلم تے ہر مہینے دے یہ 3 روزے سنت مصطفیٰ نے، چند دی 13، 14 اور 15 تاریخ، انہاں دے بے شمار فضائل ہیں۔ اللہ دے نبی آدم علیہ السلام نے جدو پہلا روزہ رکھیا تو آپ دے جسم دا ایک حصہ مبارک سفید ہو گیا، دوسرا روزہ رکھیا تو دوسرا حصہ سفید ہو گیا، تیسرا روزہ رکھیا 3 حصے مکمل وجود پاک سفید ہو گیا۔ آدم علیہ السلام جدو دنیا تے آئے تے آپ کو عربی زبان جڑی جنتیاں دی زبان ہے وہ بھی چھین لے گئی، آپ سریانی زبان دے اندر کلام فرما دے رہے، مگر جدو حضرت آدم دی توبہ قبول ہوئی اللہ تبارک و تعالی نے آپ نو دوبارہ عربی زبان عطا فرما دیتی۔ گرامی قدر حضرات، حضرت آدم علیہ السلام کھیتی باڑی شروع فرما لی، کھیتی باڑی دا سامان بھی چونکہ آپ جنت چو لے کے آئے سن، نبی کریم علیہ السلام نے فرمایا کہ آدم علیہ السلام جنت چو کھیتی باڑی دا سامان بھی نال لے کے آئے سن، اور چند طرح دے قسم دے بیج بھی لے کے آئے، تو آپ نو اللہ کریم نے فرمایا کہ ہن کماؤ تے کھاؤ، یہ مشقت کرو تے کماؤ، آپ بھی کھاؤ تے اپنی اولاد نو بھی، اپنے اہل و عیال نو بھی کھلاؤ، یہ مرد دی ذمہ داری مقرر کر دیتی گئی۔ آدم علیہ السلام دی ہون چکے حضرت حوا نال جدائی بھی ہے کہ حضرت اما حوا علیہ السلام جدہ دے اندر زمین تے اتریاں، آدم علیہ السلام سری لنکا دے اندر ہندوستان دے اندر اترے، جدائی بھی ہے، ادا بھی غم حضرت آدم علیہ السلام نو ہے۔ اللہ دے نبی آدم علیہ السلام ہن کھیتی باڑی کر رہے ہیں، دانا دن کا اگا رہے ہیں۔ اللہ دے نبی حضرت آدم علیہ السلام نو اللہ کریم نے فرمایا، جبریل نے آکے دسیا کہ اللہ فرما رہے ہیں ہن میرے گھر دا حج کر کے آؤ۔ آدم علیہ السلام حج کرنے واسطے مکہ المکرمہ ول ٹرے، بیت اللہ شریف دے بالکل آسمان دے اوپر ایک ہور کعبہ ہے، وہ فرشتیاں دا کعبہ ہے، انہوں بیت المعمور کیا جاندا ہے۔ فرشتیاں نے زمین دے اوتے کعبہ بنایا کیونکہ فرشتیاں آسمان والے اندر تے کعبہ ہے سی، زمین والے عرض کی تھی یا اللہ جے ساڈا بھی دل کرے اسی بھی طواف کریے تو کعبہ کریے، اللہ فرمایا کہ زمین تے کعبہ بنا لو بالکل بیت المعمور دے نیچے، او دا نام رکھو بیت اللہ، ادا طواف کریا کرو۔ آدم علیہ السلام دے دور تو لے کے آج تک حج جاری ہے، انشاءاللہ قیامت تک جاری رہے گا۔ آدم علیہ السلام نے تقریباً 40 حج پیدل ہندوستان تو لے کے مکہ المکرمہ تک فرمائے، پیدل حج۔ آپ جدو ایک قدم مبارک اٹھان دینے تو 3 دن دا سفر طے ہو جاتا ہے۔ علماء فرما دینے کہ جتھے جتھے حضرت آدم علیہ السلام دے قدم مبارک لگے انہاں جگہ تے آج شہر آباد ہو گئے، اور جتھے قدم مبارک تے نہیں لگے مگر حضرت آدم علیہ السلام گزر گئے، اتھو قدم نہیں لگے مگر گزرے، انہاں جگہ تے آج گاؤں، پنڈ، دیہات، قصبے اتھے آباد ہو گئے۔ اللہ دے نبی حضرت آدم علیہ السلام 40 حج فرمائے، جدو حج کرنے واسطے مکے گئے نا تے طواف کعبہ کر کے حضرت آدم علیہ السلام نے حکم ہویا کہ میدان عرفات وال جاؤ، منا، مزدلفہ، عرفات وال جدو آپ گئے نا تو میدان عرفات دے اندر حضرت اما حوا علیہ السلام بھی جبل نور دے قریب پہیاں رو دیاں نے، اتھے ملاقات ہوگی حضرت آدم کے حضرت حوا دی، اس واسطے انہوں میدان عرفات کیا جاندہ ہے۔ عرفات دا مطلب پہچاننا، اے او میدان ہے جتھے پہچان ہوئی حضرت آدم تے حضرت حوا دی، ملاقات ہوئی، اما حوا تے حضرت آدم علیہ السلام میدان عرفات وچ ملے۔ گرامی قدر حضرات، ہن حضرت اما حوا تے حضرت آدم علیہ السلام کٹھے رہنا شروع ہو گئے۔ اللہ کریم نے حضرت آدم علیہ السلام نے اولاد عطا فرمائی۔ آدم علیہ السلام تے حضرت اما حوا علیہ السلام نے اللہ کریم روزانہ ایک بیٹی تے ایک بیٹا عطا فرما دینا۔ توجہ ہے جی؟ مفسرین فرما دینے، حضرت مفتی احمد یار خانیمی گجراتی رحمت اللہ علیہ نے لکھیا کہ اما حوا علیہ السلام 500 مرتبہ حاملہ ہوئیاں اور روزانہ ایک بیٹی اور ایک بیٹا پیدا ہو دے، 1000 بیٹے بیٹی اللہ کریم نے عطا فرمائے۔ اصول بن گیا کہ جڑا بیٹی تے بیٹا آج پیدا ہوئے گا او دی شادی جڑی کل تے بیٹی بیٹا پیدا ہوئے گا انہاں نال کیتی جاوے گی۔
یعنی کہ جڑے ایک دن جو بیٹی تے بیٹا پیدا ہوندے نے وہ آپس چ بہن بھائی نے. کل جڑے بیٹی تے بیٹا پیدا ہوئے گا اج والے بیٹی دی کل والی بیٹی نال شادی ہوئے گی, اج والی بیٹی دی کل والے بیٹے نال, اور کل والے بیٹے دی بیٹی دی اج والے بیٹے نال شادی ہوئے گی. یہ اصول بنا دیتا گیا. اللہ دے نبی آدم علیہ السلام نو اللہ کریم نے بڑے سونے اولاد عطا فرمائی. ہن آدم صفی اللہ علیہ السلام دا بیڑا وس پیا, رونق لگ گئی. اللہ کریم نے حضرت آدم علیہ السلام نو ایک دن بیٹا عطا فرمایا. بیٹے دا نام سی قابیل اور بیٹی دا نام سی اکلیمہ. کل جڑا بیٹا پیدا ہویا او دا نام سی حابیل اور او دی بہن دا نام سی لیبا. اصول سی کہ چونکہ ایک دن واجے پیدا ہون والے بیٹی بیٹے دی شادی دوسرے دن پیدا ہون والے بیٹی بیٹی نہ کیتی جائے گی. قابیل آدم علیہ السلام دا جڑا بیٹا اے دے نال جڑی بیٹی پیدا ہوئی اے دا چونکہ رنگ کالا سی, اے دے نال جڑی بہن پیدا ہوئی اے دے رنگ گورا سی, مگر جڑی کل بیٹی پیدا ہوئی جے دے نال قابیل دی شادی کیتی جانی سی او دا رنگ کالا سی. قابیل کہنے لگا کہ میں او دے نال شادی کرنی ہے جڑی میرے نال پیدا ہوئی ہے, کیونکہ دا رنگ گورا ہے, حسین عورت ہے. تے جڑی کل پیدا ہوئی او دا رنگ کالا ہے, اس واسطے میں او دے نال شادی نہیں کروں گا, او دے نال حابیل دی شادی کیتی جاوے. آدم علیہ السلام نے فرمایا کہ اے تیری بہن لگ دی ہے, ایک قانون قدرت کے خلاف ہے, شادی تیری او دے نال کیتی جاوے گی کہ جڑی اللہ کریم نے تیرے واسطے شادی واسطے منتخب کیتی ہے. قابیل نہ مانے, یہ اکڑ گیا حضرت آدم علیہ السلام دے سامنے, بدبخت اولاد ہو گئی. اس واسطے علماء تے فقہا فرماتے نے جدو بھی اللہ کو اولاد منگو تے صرف اولاد نہ منگیا کرو, اللہ کو نیک اولاد منگیا کرو. اللہ دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام نے بھی دعا کی تھی نا کہ ربی حب لی من الصالحین, کہ یا اللہ میں پتر تے دے مگر صالحین وچوں عطا فرما. توجہ ہے سارے دی؟ یہ ضروری نہیں کہ میں ترنم لگاواں تے پھر دوسری سبحان اللہ کھو, وہ گل سونی لگے پھر بھی سبحان اللہ کہہ لیا کرو بھائی. کدے کدے میرا بھی دل کردا کہ میں بغیر ترنم تو تقریر کراں تے تسی سبحان اللہ اونجی آکھو جویں ترنم نال کہہ دیو بھائی. ہاتھ چک کے بلا سبحان اللہ بولو. یہ لاہوریہ آئے نے ماشاءاللہ تے انہاں مینوں بڑا علمہ دینا سی صاحب تواڈے سیال کوٹیے تے بول دے نہیں ہن, ٹھیک ہے. گجرات والے بھی ماشاءاللہ صحیح صاحب, دیگر بھی علاقے چ تسی تشریف لے کے آئے ہو, اللہ سارے دا انہاں جانا قبول فرمائے. میں آپ احباب دے ذوق دی گفتگو کر دینا. حاضرین محترم, اولاد جدو بھی منگو اللہ کو نیک اولاد منگیا کرو. قابیل بھی حضرت آدم علیہ السلام دا ہی پتر ہے, حابیل بھی آدم علیہ السلام دا پتر ہے, مگر فطرت چ بڑا اختلاف ہے. ایک دی طبیعت سخت ہے, ایک دی طبیعت نرم ہے. قابیل دے دل وچ حضرت حابیل دا حسد آ گیا. انہیں ارادہ کر لیا کہ میں ہر صورت جڑی بیٹی میرے نال پیدا ہوئی, جڑی بہن پیدا ہوئی, ادھے نال شادی کراں گا. گرامی قدر حضرات, کائنات اندر جڑا سب تو پہلا گناہ کیتا گیا او شیطان نے کیتا کہ آدم نو سجدہ نہیں کیتا. او دی وجہ کی سی؟ حسد. حسد تے دنیا تے آ کے جڑا سب تو پہلا گناہ کیتا گیا او بھی حسد دی وجہ تو کیتا گیا. یہ حسد جڑا آسمان تے بھی پہلا گناہ ہویا تے زمین تے بھی پہلا گناہ کیتا گیا. نبی کریم علیہ السلام نے فرمایا کہ حسد ایک اگ ہے, ایک ایسی آگ ہے کہ جڑا انسان اپنے اندر آپ ہی جلا لیندے تے آپ ہی جلدا رہندا ہے. ساڈے پنجابی چ ساڈے بزرگ لوگ کہندے نے کہ ہانڈی ابلے گی تے کنڈے اپنے ساڑے گی, اپنے لوہے گی, مطلب ساڑے گی. حاسد انسان اپنے اندر آپ ہی حسد دی اگ جلا لیندے تے آپ ہی سڑدا رہندا ہے. حسد ایک اگ دا نام ہے. کسی نو کسی دی کوٹھی ویکھ کے حسد آ رہا ہے, کسی نو کسی دی شہرت ویکھ کے حسد ہے, وہ کسی دی کار ویکھ کے حسد کر رہا ہے, کوئی کسی دی دولت ویکھ کے حسد کر رہا ہے.
کوئی کسی دے حسن تو حاسد ہے، کوئی کسی دی عزت ویکھ کے حسد کر رہے ہیں۔ یہ حسد ہی جڑا انسان کو سب تو زیادہ گناہ کرا رہے ہیں۔ میں پہلے بھی عرض کر چکیا کہ حسد تے رشک بڑی باریک لکیر جڑی نظر بھی نہیں آتی۔ حسد اے کہ یا اللہ جو انہوں عطا کیتا ہی انہوں نہ دے منوں دے، تے رشک اے یا اللہ انہوں دیتا ہے منوں بھی دے، ایدہ بھی یہ دیکھو روے منوں بھی دے۔ اے رشک ہے، رشک جائز ہے، حسد ناجائز ہے۔ تو اے جو کہہ دی کہ یا اللہ ایدی چیز ایدے کو نہ رہے، حسد کی یہ کسے انسان دی کوئی چیز یا او دا مرتبہ بیک کے او دے مرتبے تو انہوں گراون دی تمنا رکھنا، انہوں حسد کیا جاندے۔ ایک تمنا کرنا کہ انسان اپنے مرتبے تو گر جاوے، انہوں حسد کیا جاندے۔ لہذا نوجوانوں حسد نہ کرو، رشک کرو۔ وہ جڑا رب دوسرے نو دے رہے ہو تو ہانو بھی دے سکتے ہیں۔ کسی دی چیز وے کہ آکھیا کرو ماشاء اللہ لا حول ولا قوت الا باللہ، تاکہ حسد بھی پیدا ہوئے، حسد بھی نہ پیدا ہوئے اور نظر بھی نہ لگے۔ اکھو یا اللہ ایدی چیز بھی ایدے کو سلامت رکھ، ایدے حسن، ایدی شہرت، ایدی دولت، ایدے کار، ایدی کوٹھی، انہوں بھی عطا کیتی ہے، منوں بھی عطا فرما۔ حسد پہلا گناہ ہے جڑا زمین پہ کیتا گیا، اس حسد دی وجہ تو دیگر گناہ کیتے گئے۔ سنیے بات، قبیل تے ابیل دونوں اللہ دے نبی حضرت آدم علیہ السلام دی بارگاہ دے اندر آئے۔ قبیل دا اعتقاد میں اپنی بہن دے نال شادی کراں گا۔ حبیل کہنے لگا نا نا، جڑا اللہ کریم نے اصول بنا اس اصول دے مطابق چلے آ جائے گا۔ اللہ دے نبی آدم علیہ السلام نے فرمایا فیصلہ میں نہیں کرتا، اللہ کو فیصلہ کرا لینے ہوں۔ فرمایا جاؤ جا کے تمہیں اللہ دی بارگاہ وچ قربانی پیش کرو، اللہ دی بارگاہ وچ کوئی تحفہ پیش کرو، اللہ کریم تہاڈا فیصلہ فرما دے گا۔ جاؤ جا کے اللہ دی بارگاہ وچ قربانی پیش کرو۔ اس دور دے اندر قربانی پیش کرن دا اصول ہے بھئی جنہیں قربانی کرنی ہے یا صدقہ کرنا ہے، کھلے میدان دے اندر اپنی قربانی رکھ کے آ جائے، آسمان بھی آگے آندی ہے، وہ صدقہ یا قربانی نو جلا جاندی ہے، پتہ لگ جاندہ ہے دی قربانی اللہ نے قبول کر لئی ہے۔ نوجوانوں قبیل نے سکے سڑے دانے لے گیا، قربانی کرنے واسطے میدان وچ رکھ کے آیا۔ حبیل رضی اللہ تعالیٰ عنہ نے ایک تازہ تے سونی جی بکری اللہ دی راہ وچ قربان کر دیتی، آسمان تو آگے آ کے اس بکری نو جلا دیتا۔ پتہ لگے اللہ نے قبیل دی قربانی نو قبول کر لیا ہے، او دے دانے اللہ نے قبول نہ کیتے کیونکہ قبیل کھیتی باڑی کردا ہے، حبیل کاشتکاری بھی کردا، جانور بھی پالدا، مویشی بھی پالدا سی۔ نوجوانوں شرط طے ہو گئی کہ اللہ کریم نے حبیل دی قربانی نو قبول کر لیا ہے۔ قبیل جھوٹا ہے، حبیل سچا ہے۔ فیصلے دے بعد قبیل پھر مکر گیا تے حبیل نو کہن لگا کہ میرے پاس بھی جو ہے میں تینوں قتل کر دیواں گا، میں تینوں مار دیواں گا۔ حبیل بڑا شریف ہے، حسن چ بھی زیادہ ہے، طاقت چ بھی زیادہ ہے، پر حبیل نے آگیا تو میں قتل کرے گا، میں ہاتھ بھی نہیں اٹھاواں گا، میں تیرا ہاتھ روکاں گا بھی نہیں، کیونکہ قیامت دن میں پھنسنا نہیں چاہتا، میں چاہنا تیرا تے میرا جرم تیری ذات تک روے۔ ادھی وضاحت میں انج کر دے میرے نبی نے صحابہ نو فرمایا صحابہ قیامت دن قاتل بھی دوزخ وچ جاوے گا، مقتول بھی دوزخ وچ جاوے گا۔ صحابہ نے عرض کی کملی والیا قاتل تے دوزخ وچ جاوے گا، مقتول کیوں جاوے گا؟ میرے آقا نے فرمایا کیونکہ تمہیں جھگڑا پہ کر دے سن، تے قاتل مقتول نہ مار دا تے مقتول نے قاتل مار دینا۔ ایک نے قتل کر دیتا، دوسرا مقتول ہو گیا، قتل ہو گیا۔ اگر ایک قتل نہ کردا تے ارادہ تے او دا بھی قتل کرندا سی، انہیں کر دینا سی۔ دونوں ایک دوسرے نو قتل کرنا چاہتے سن، اس واسطے میرے نبی نے فرمایا دونوں دوزخ وچ جان گے۔ پر حبیل تے قبیل دا معاملہ علیحدہ ہے۔ قبیل نے آکھیا حبیل نو میں تینوں قتل کر دیواں گا، تے حبیل نے آکھیا کہ میں ہاتھ بھی نہیں چکاں گا۔
حالانکہ حبیل طاقت زیادہ سی. حبیل نے آکھیا تو قتل کرے گا میں ہاتھ بھی نہیں اٹھاواں گا کہ میں چاہنا میرا تے تیرا جرم تیرے تک ہی رہے, میرے تک نہ جاوے, میں دوزخ وچ نہیں سڑنا چاہتا. ہن قابیل دے حسد دی وجہ تو بنا دے اتے انہیں ارادہ کر لیا کہ میں ہر صورت وچ حابیل نو قتل کراں گا. گرامی قدر حضرات ساری حسد دی بیماری سی. قابیل دا ہن داؤ نہیں لگدا کہ میں حابیل نو کیویں قتل کراں. آدم علیہ السلام حج کرنے واسطے چلے گئے تے قابیل نے ایک دن ویکھیا کہ حضرت حابیل لیٹے نے جانور چار دن آرام فرما رہے. قابیل دا پکا ارادہ بن گیا کہ میں ہن حابیل نو قتل کر دیواں, پر سوچی پہ گیا کراں کیویں. اس تو پہلے دنیا تے موت دا تصور ہی نہیں, کوئی انسان مریا ہی نہیں, کوئی قتل ہویا ہی نہیں, پتہ نہیں مرنا کیویں میں, مارنا کیویں میں. ہن قابیل سوچ رہا کہ ستا ہے میرا بھائی, میں نو کیویں قتل کراں. شیطان نے اودی آ کے رہنمائی کی تھی. شیطان ایک جانور دی صورت بن کے آیا, او دے پنجیاں دے اندر ایک ہور پرندہ ہے. شیطان نے اس پرندے نے ایک پتھر دے اوپر رکھیا, او دی کھوپڑی تے دوسرا پتھر ماریا تو جانور نو مار دیتا. قابیل دیکھ کے سمجھ گیا کہ انج قتل کرنا ہے. دیکھا کہ میرا بھائی حابیل لیٹے آئے ستا ہے. قابیل نے جا کے ایک بہت بڑا پتھر اٹھایا تے اپنے بھائی دے سر تے مار کے نو قتل کر دیتا. ایک کائنات دے اندر پہلا گناہ تے پہلا قتل. گرامی قدر حضرات اس ظلمن قتل کیتا گیا پہلا کائنات دے اندر. قالات والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت تک جتنے بھی قتل ہون گے انہاں قتلوں دا گناہ قتل کرنے والے نو بھی پہنچے گا, قابیل نو بھی پہنچے گا, کیونکہ انہیں اس گناہ دی ابتدا کی تھی. میرے آقا علیہ السلام نے فرمایا جڑا دنیا چ کسے بری چیز نو رائج کرے گا جب تک وہ بری چیز قیامت تک رہے گی وہ بری چیز ایجاد کرنے والے نو دا گناہ ہوے گا. فرمایا جڑا کوئی نیکی دا کم ایجاد کرے گا جدو تک وہ کام ہوندا رہے گا ایجاد کرنے والے نو دی نیکی جو حصہ ملدا رہے گا. قابیل نے دنیا دا پہلا قتل کیتا. کون ہے دے والی صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک میرے نبی علیہ السلام نے ارشاد فرمایا کہ ساری کائنات ایک انسان قتل کرنے واسطے ٹر پوے, اللہ کریم ایک انسان دے بدلے سارے انسانوں دوزخ وچ سٹ دے گا. اللہ نو کسے دا قتل برداشت نہیں. میرے تیرے نبی نے ارشاد فرمایا جن ایک انسان نو قتل کیتا انہیں ساری انسانیت نو قتل کر دیتا, جن ایک انسان نو بچایا انہیں پوری انسانیت نو بچا دیتا. اج گلی گلی قتل کیتے جا رہے, روز نیوز چینل قتل دیاں خبراں دے رہے, اخباراں بریاں قتل دیاں خبراں دے نال. او دی وجہ کی ہے کہ حسد دی وجہ ہے. دوسرا انسان اپنے غصے تے کنٹرول نہیں کر رہا, انساناں دے اندر برداشت ختم ہو گئی. کوئی کسے دا بھائی نہیں پیا بندا, کوئی ماں تے باپ نہیں پیا ویکھدا. لوگاں دے اج خون سفید ہو گئے, لوگاں نو قتل کرنا لوگاں نے معمولی بات سمجھ لئی. نوجوانوں اللہ کریم نے ارشاد فرمایا جیڑا کسی انسان نو عمدن قتل کرے گا فرمایا قیامت تک تے قیامت بعد ہمیشہ بات دوزخ دے اندر رہے گا. نوجوانوں اج لوگ غصے تے کنٹرول نہیں کر رہے, کسی دا اپنے غصے دے اوتے کنٹرول کوئی نہیں. میرے تیرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا پہلوان ہو نہیں جڑا اپنے مقتے مقابل نو ہرا دیندا ہے. فرمایا طاقتور تے پہلوان ہوے جڑا اپنے آپ نو ہرا لیندا ہے, اپنے غصے نو ٹھنڈا کر لیندا ہے. جڑا اپنے آپ نو ہرا لیندا مرد کہلاندا ہے, تے جڑا اپنے آپ نو نہ ہرا سکے او کدا مرد تے او کدا پہلوان ہے. جڑا اپنے غصے نو ٹھنڈا نہ کر سکے, جڑے ویلے قابیل نے اپنے غصے تے حسد دی بنا تے اپنے بھائی نو قتل کر دیتا. اے دنیا دا پہلا قتل ہے جڑا بھائی نے اپنے بھائی نو قتل کیتا. نوجوانوں کائنات دی تاریخ پڑھ کے ویکھ لو, یوسف ورگے بھائی نو کھوج سٹن والے بھی بھائی نے, حابیل ورگے بھائی نو قتل کرنے والا بھی بھائی ہے, پر کربلا دا واقعہ گواہ ہے حسین ورگے ویر تو بازو کٹان والے بھی ویر.
اے دنیا دی تاریخ ویر ویراں نو مار دے بھی رہے نے، ویر ویراں تو جانا بھی قربان کر دے رہے نے۔ اے اپنی اپنی خصلتیں ہوندی ہیں، اے اپنے اپنے خون دا اثر ہوندا ہے، اے اپنی اپنی فطرت دا اثر ہوندا ہے۔ میاں صاحب رحمت اللہ علیہ آپ تڑپ کے فرماتے نے ویر ویراں دے بیری ہوندے تے ویر ویراں دیاں باواں تے باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے اے ویر مرن تے پج دیاں باواں اے آکھن لوگ سیانے ویرا باج محمد بخشا اے دوجا کون سیانے۔ ویر ویراں دے ویری ہوندے، ویر ویراں دے ویری ہوندے تے ویر ویراں دیاں واواں باپ سراں دے تاج محمد ماواں ٹھڈیاں چھاواں۔ اج تے اخباراں وچ آوندا باپ نے پتر نو قتل کر دیتا معاذ اللہ۔ سلطان باہو رحمت اللہ علیہ فرماتے نے پیواں کولوں پتر کہاوے پٹھ دنیا مکاراں، پیواں کولوں پتر کہاوے کہ باپ اپنے پتراں نو قتل کرے پٹھ دنیا مکاراں ہوں، پر جنہ ترک دنیا دی کیتی باہو اوہیو لیسن باغ بہاراں۔ گرامی قدر حضرات، بھائی نے بھائی نو قتل کر دیتا، ایک کائنات دا پہلا قتل ہے، حسد دی بنا تے کیتا گیا۔ اور یہ بھی پتہ لگیا کہ پہلا قتل کائنات دے اندر تے پہلا گناہ عورت دی وجہ تو ہویا، عورت عشق دی وجہ تو مرد نے مرد نو قتل کر دیتا۔ اسے واسطے سیانے لوگ تے صوفیات بزرگ لوگ فرما دینے کہ عورت دا عشق انسان کو لوگ ایسے ایسے گناہ کرا دیندے جدہ انسان تصور بھی نہیں کر سکتا۔ اور علماء فرما دینے کہ عورت چونکہ شیطان دے جال وچ ایک جال ہے، شیطان دے جال وچ ایک جال ہے عورت۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، مفہوم حدیث پاک دا فرمایا کوئی مرد اکیلا کسی اکیلی عورت دے نال نہ بیٹھے، کیونکہ حضور نے فرمایا جدو اکیلا مرد تے اکیلی عورت اکٹھیاں بیٹھ دینے انہاں دے درمیان تیسرا شیطان ضرور ہوندا ہے، ضرور انہاں دے درمیان تیسرا شیطان ہوندا ہے۔ شیطان نے پہلا قتل کروا دیتا، قابیل نے حابیل نو قتل کر دیتا۔ ہن بھائی نو قتل تے کر لیا، مگر ہن سوچی پہ گیا کراں کی، انہوں کیویں چھپاواں؟ مفسرین فرما دے کہ اس ویلے زمین خون انج چوس جاندی سی جویں پانی نو اج چوس جاندی ہے۔ آدم علیہ السلام حج کرنے واسطے گئے، طواف کعبہ فرما رہے اس ویلے۔ آدم علیہ السلام نے زمین وال جھاتی ماری تے زمین دا رنگ اس ویلے اس طرح دا خاکی نہیں سی جس طرح دا ہونے، زمین دا رنگ اس ویلے سفید سی۔ قابیل نے جدو حابیل نو قتل کیتا اس ویلے زمین دا رنگ بھی تبدیل ہو گیا، خاکی ہو گئی زمین۔ اللہ دے نبی آدم علیہ السلام نے دیکھا کہ اچانک درختاں تے کنڈے اگ پے، ککر دے درخت پیدا ہو گئے، کنڈے اگ پے۔ آپ نے دیکھا کہ کچھ پھل کھٹے ہو گئے تے کچھ مٹھے ہو گئے۔ آدم علیہ السلام حج کردیاں سمجھ گئے کہ کائنات دے اندر کوئی عجیب حادثہ ہو گیا، کوئی عجیب حادثہ گزر گیا۔ ادھر قابیل نے قتل تے کر لیا، مگر ہن سوچی پہ گیا کہ میں اے دی لاش دا کی کراں۔ مفسرین فرماتے ہیں کہ قابیل نے حابیل دی لاش نو اٹھایا تے 40 دن اٹھا کے پھردا رہا، سمجھ نہ آوے دا کراں کی۔ اللہ کریم نے اس ویلے سمجھاون واسطے کفے نو بھیجیا، کفا انسان سمجھاون واسطے آیا۔
کبے نے ایک خود کبے نو قتل کیتا تے قتل کرن تو بعد اپنی چنجاں دے نال قبر بنائی تے قبر بنا کے اپنے کبے نو وچ رکھ کے انہیں مٹی ڈال کے قبر بنا دیتی قبیل سمجھ گیا کہ لاش نے جو دفن کرنا ہے اللہ نے قرآن مجید ارشاد فرمایا کہ کبے نے قبر بنانی سکھا دیتی جڑ ویلے قبیل نے حبیل دی قبر بنائی قبر بنا کے نوجوانوں جڑ ویلے اٹھیا بڑا راضی ہے کہ میں اپنا کام کر بیٹھا ہوں اپنی بہن نو لے کے کہ اے ملک عدن ول ٹر پیا نوجوانوں اپنی بہن نو لے کے باغ گیا دوڑ گیا اللہ دے نبی آدم علیہ السلام جڑ ویلے گھرے آئے تے آ کے قبیل نے پہلے پوچھا حبیل کتے وے کہنے لگا میں کوئی ہوتا پہرے دار حضرت آدم علیہ السلام سمجھ گئے انہیں اپنے بھائی نو قتل کر دیتا ہے فرشتیاں نے آ کے آدم نو خبر کی تھی او فلانی جگہ جتھے جا کے نے قتل کیتا جاؤ اپنے بیٹے دی قبر تے جاؤ اما حوا دی آدم علیہ السلام روندے پتر دی قبر تے آئے نوجوانوں جوان پتران دی موت بڈیرے ماپیاں دا لگ توڑ جاندی ہے آرے بلا لوگ رجاعت فرما دینے کہ ہاتھی اٹھا کے کرو دعاواں تے اللہ پاک نیارے جوان پتر کسے دالوں کو اللہ پاک نہ مارے حضرت بابا آدم علیہ السلام دے ابا علیہ السلام اس ویلے حبیل دی قبر دے آیا نوجوانوں 40 دن تک دوئے میاں بیوی پتر دی قبر تے روندے رہی حضرت بابا آدم زارو کی دار روندے نہیں اور پہ کھڑی میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے آپ فرما دینے دنیا ڈاٹی تے سیاں ماڑے تے ڈر دے اف نہیں کر دے ٹر جاون محبوب جنا دے او نہ جو دے تے نہ مرے دے گرامی قدر حضرت آدم علیہ السلام تقریباً 40 دن تک روئے علماء فرماتے ہیں جس دن قبیل نے حبیل نو قتل کیتا وہ دن منگل دا دن سی پہلا قتل منگل والے دہاڑے ہویا حضرین محترم آدم علیہ السلام نے اس ویلے ہاتھ اٹھا کے عرض کی تھی کہ یا اللہ اج تو بعد زمین نو حکم دے کسے دا خون نہ پی جائے آج زمین پانی پی جاندی ہے چوس جاندی مگر خون نہیں چوس دی اے آدم علیہ السلام نے اس ویلے روح کے عرض کی تھی کہ یا اللہ تاکہ قتل دا سراغ پتہ لگیا جائے سراغ لگا لیا جائے ہن زمین خون نہیں پیندی خون نہیں چوس دی آدم علیہ السلام نے اس ویلے قبیل نو بد دعا دیتی ادھا سارا جسم کالا ہو گیا شکل بگڑ گئی حالانکہ ادھا رنگ بڑا گورا سی رنگ کالا ہو گیا شکل بھی بگڑ گئی اس ظالم انسان اپنی بہن اقلیمہ نو لے کے تھے ملک عدن وال دوڑ گیا ساری عمر جتنی اولاد پیدا ہوئی ساری حرام اولاد پیدا ہوئی شیطان انہوں ملیا تو کہنے لگا کہ تینوں پتہ ہے کہ تیری قربانی کیوں نہیں قبول ہوئی اور حبیل دی قربانی کیوں قبول ہوئی کہنے لگا کی وجہ شیطان کہنے لگا کہ اصل بات ہے کہ او جڑی اگ قربانی نو لین واسطے آندی ہے نا آسمان تو حبیل اس اگ دی پوجا کردا سی اس واسطے اگ نے او دی قربانی نو قبول کر لیا اور تیری قربانی نو قبول نہیں کیتا جے کدے تو بھی اگ دی پوجا کرے تے اللہ تعالیٰ تیرے نال بھی پیار کرے گا تیری بھی قربانی قبول تے تو دوبارہ اپنے مرتبے تے مقام تے پہنچ جائے گا قبیل نے قتل بھی کیتا تے کائنات دا پہلا مشرک انسان بھی ایوے جنہیں شرک کیتا تے اگ دی پوجا شروع کر لیں شیطان دے آکھے لگا
انہیں پہلا قتل بھی کیتا تے پہلا شرک بھی قبیل نہ کیتا. اللہ کریم نے دے مقدرہ کی لکھ دیتا. ساری زندگی شرک سے گزر گئی, اگ دی پوجا کرتا رہا, چہرہ بگڑ گیا, آخری ویلے اکھاں تو نبینا ہو گیا تے اے دے بچے تے دیاں بچیاں نو پتھر مار دے سن. انہیں بھی پتھر ماریا سی, اولاد نے پتھر مار مار کے نو مار دیتا. اللہ نے تائیوں فرمایا یخرج الحی من المیت و یخرج المیت من الحی. فرمایا اور رب جڑا زندیاں چوں مردے پیدا کر لیندہ تے مردیاں چوں آدم علیہ السلام ورگے نبی دا پتر قاتل بن گیا, آدم علیہ السلام ورگے نبی دا پتر مشرک بن گیا. پتہ لگیا کدے کدے نیکاں دی اولاد بد بھی پیدا ہو جاتی ہے تے گناہگاراں وچ اللہ نیک بھی پیدا فرما دیتا ہے. اللہ فرماتا یخرج الحی من المیت و یخرج المیت من الحی. مرغی وچوں انڈا پیدا ہوندا ہے, مرغی زندہ تے انڈا مردہ, تے انڈا مردہ تے وچوں پھر چوزا پیدا ہو جاندا ہے. زندے چوں رب مردہ پیدا کر لیندا, مردے چوں رب پھر ایو دی عظمت یخرج الحی من المیت و یخرج المیت من الحی. اللہ نیکاں چوں بد تے بداں چوں نیک پیدا فرما دیندے. نوح علیہ السلام ورگے نبی دا پتر مشرک پیدا ہو جاندے, آدم علیہ السلام ورگے نبی دا پتر بدکار پیدا ہو جاندے, قاتل پیدا ہو جاندے. اس واسطے اولاد جدو بھی منگو اللہ کو نیک اولاد منگیا کرو. اپنی اولاد واسطے ہمیشہ نیکیاں دعا کریا کرو کہ اللہ ساری اولاد نو نیک رکھ. گرامی قدر حضرات, اتا ہو گیا قبیل دا انجام. آدم علیہ السلام نو اپنے پتر دے جامن دا غم بڑا سی. اللہ کریم نے حضرت اما حوا علیہ السلام نو تے حضرت آدم علیہ السلام نو 1000 پتر عطا فرمائے. میں کتاب اج پڑھے کہ آدم علیہ السلام دی 1000 سال عمر سی. کتنی؟ 1000 سال آپ دی عمر مبارک سی. آپ جدو اللہ کریم نے تخلیق فرمایا نا تے آپ دی پشت وچ آپ دی ساری اولاد کڈی تے اس ویلے آپ نے دیکھا حضرت داؤد علیہ السلام نو عرض کیتی یا اللہ اے کون ہے؟ اللہ فرمایا تہاڈی اولاد وچ نبی دا نام داؤد ہے. عرض کیتی یا اللہ دی عمر کتنی ہے؟ اللہ نے فرمایا کہ انہاں دی عمر تقریباً 60 سال. اچھا تے میری کتنی ہے؟ اللہ فرمایا 1000 سال. عرض کیتی میرا پتر ہے یا اللہ میری عمر جو 40 سال انہوں دے دے, 40 سال انہوں دے دے. جب حضرت آدم علیہ السلام دی عمر مبارک 960 سال ہوئی نا تے اسرائیل آ گئے. آپ فرمان لگے میری عمر تے 1000 سال سے یہ 960 کیوں؟ جبریل امین اس میں لے آ کے عرض کیتی حضور 40 سال داؤد نو نہیں سن دیتے. 40 سال تو اپنی عمر وچ حضرت داؤد علیہ السلام نو عطا فرمائے سن. وہ بھی اسی کٹ رہے ہیں. مگر بعد مفسرین فرماتے ہیں اللہ کریم نے حضرت داؤد نو بھی 40 سال عمر زیادہ عطا فرمائی تے آدم علیہ السلام کے بھی 40 سال انہوں نے دوبارہ عطا فرما دیتے. 1000 سال عمر حضرت آدم علیہ السلام دی ہوئی. آخری باتاں تے پھر اجازت, پھر انشاءاللہ العزیز کدے موقع ملیا تے پھر میں انشاءاللہ لمبا کوئی موضوع شروع کراں گا کسی نبی دی سیرت پاک دے حوالے نال. میں یہ دعا کرنا کہ اللہ کریم نے جڑے میں توفیق عطا فرمائی کہ آدم علیہ السلام اس تو قبل حضرت یوسف علیہ السلام دے قصے دے اندر جڑیاں میں جزیات عرض کیتیاں سو واقعے دے اندر اللہ تعالیٰ سانو نہ تے عمل دی توفیق بھی عطا فرمائے. اللہ کریم یہ ساڑے اصلاح دا باعث بنا دے. اللہ کریم نے قرآن مجید چ صرف قصے نے بیان کیتے, صرف رب دا کہانیاں سنانا مقصود نہیں ہے. اللہ ساری زندگی نو بہتر بنانا چاہ رہے. اللہ کریم انہاں دیاں کہانیاں تے قصے سنا کے سانو چاہندا سی عبرت حاصل کر جائیے. اللہ دے نبی حضرت آدم علیہ السلام جدو آخری ویلا آیا نا تے آپ دے آخری عمر دے حصے چ آپ دی دنیا تے جڑی اس ویلے اولاد دوتے پوتے پوتیاں دوتریاں جڑی سن او تقریباً 40,000 سن. کتنے؟ اور جدو اما حوا دا وصال ہویا حضرت اما حوا آدم علیہ السلام تو 60 سال تے 6 مہینے یعنی 60 سال بعد فوت ہوئیاں. اس ویلے آدم تے اما حوا دی آل اولاد تے نسل جڑی سی وہ تقریباً 1 لاکھ دنیا تے ہو چکی سی. یعنی 1 لاکھ انسان دنیا تے اس ویلے آباد سی جدو اما حوا دی وصال تے وفات دا ویلا آیا.
آدم علیہ السلام دا جڑے ویلے آخری ویلا آیا اپنے پتراں نوں کہن لگے پترو میرا جنت میں ویکھان نوں جی پیا کردا ہے۔ اس ویلے آپ دے بیٹے حضرت شیس علیہ السلام او پتر آدم علیہ السلام دا جڑا حابیل دے قتل دے بعد اللہ کریم نے عطا فرمایا ہر روز آپ دے دو بچے پیدا ہوندے، ایک بیٹی تے ایک بیٹا پیدا ہوندا۔ جدو حضرت شیس دی ولادت دا ویلا آیا ایک کلا ہی بیٹا پیدا آیا، اے حضرت شیس علیہ السلام ہے جتے تو اللہ نے نبی پیدا فرمائے۔ اے حضرت شیس علیہ السلام نے جڑے حضرت آدم دے بعد پتر نبی بنے، اے شیس علیہ السلام نے جنہ دی اولاد جو مدینے دا تاجدار پیدا ہویا، کملی والے بھی حضرت شیس دے وچ پیدا ہوئے، او نور مصطفیٰ حضرت شیس دے متھے چ چمکدا سی۔ آخری ویلے حضرت آدم نے فرمایا پترو میرا جنت میں ویکھان نوں جی کردا ہے۔ شیس علیہ السلام عرض کیتی بابا جی دنیا تے میں جنت میں کتھوں لے کے آواں؟ آپ نے فرمایا کعبے وال جاؤ، تینوں انج لگدا جویں اللہ انتظام کر دے گا۔ جدو پتر کعبے دے قریب گئے حضرت جبریل امین علیہ السلام اتھے جنت دے پھل تے میوے لے کے کھڑے نے، فرمان لگے جلدی جاؤ تواڈے باپ دا آخری ویلا آ گیا، آج جاؤ جا کے باپ دی آخری ویلے زیارت کر لو۔ حضرت بابا آدم دے پتر کٹھے ہو گئے، حضرت آدم علیہ السلام دی نوجوانوں جڑ ویلے روح برباد کرن دا ویلا آیا، میں کتاباں جو پڑھیا دن دے وقت رات ہو گئی، ساری دنیا دے چرند تے پرند تے درندے تے انسان سارے جنات بھی رونے لگ پئے۔ آدم علیہ السلام دی جڑ ویلے روح نے برباد کیتی 40 دن تک پرندے بھی روندے رہے، 40 دن تک اپنی اولاد ساری روندی رہی۔ حضرت بابا آدم علیہ السلام جڑ ویلے دنیا تو انتقال کیتا 1000 سال دی عمر انتقال کیتا، آپ دی قبر مبارک اج بھی وادی مینا دے اندر ہے جتے حاجی رات نو قیام کردے نے، اس مینا دے اندر بابا آدم علیہ السلام دی قبر انور ہے، اج بھی آدم علیہ السلام دے پاؤں دا نشان مبارک سری لنکا دے اندر موجود ہے۔ نوجوانوں حضرت بابا آدم علیہ السلام پہلے دنیا تے تشریف لے کے آئے، اب میں سارے واقعے دا خلو خلاصہ عرض کر دیواں۔ نوجوانوں اللہ نے آدم علیہ السلام نو مٹی دے نال بنایا تے انسان نو دسیا بندے اپنی اوقات نہ بھول جاویں، مٹی چ بنیا مٹی دے وچ مٹی ہو جانا، کدھر اپنی اوقات بھول نہ جاویں۔ اللہ نے آدم علیہ السلام نو جنت چ نکال کے دسیا کدھر شیطان دے آنکھیں نہ لگ جائیں، ادا تینوں شیطان دی وجہ تو جنت چ نکال دیتا کہ جنت چ دوبارہ آنا چاہنا ہے اس شیطان دے آنکھیں نہ لگ جاویں۔ آدم علیہ السلام دے کسے نے دسیا کہ جے توبہ کرنی ہوے آدم علیہ السلام دا طریقہ اپنایا، جدو بھی توبہ کرو اللہ دی بارگاہ چ جھکے آج گناہ کر کے اکڑ جانا یہ ابلیس دی نشانی ہے، تے گناہ کر کے جھک جانا یہ آدم دے پتر دی نشانی ہے۔ گناہ کر کے اکڑی نہ اللہ فرماتا میری بارگاہ چ جھکے آ کر توبہ دا دروازہ قیامت تک کھلا ہے۔ اللہ فرماتا وَمَن لَّمْ يَتُبْ فَأُولَٰئِكَ هُمُ الظَّالِمُونَ، اللہ فرماتا جڑا توبہ نہ کرے ہے ہی ظالم ہے، وہ بڑا ظالم اپنی جان سے ظلم کرتا جڑا گناہ کر کے توبہ نہ کر۔ آدم دے کسے نے دسیا کہ تو بھی گناہ مادی توبہ دا ویلا آوے تے کملی والے دا وسیلہ پا کے دعا منگیا۔ آدم علیہ السلام دے کسے نے دسیا کہ بھائی کدے کدے بھائیاں دے دشمن بھی بن جاندے نے۔ آدم علیہ السلام دے کسے نے دسیا کہ حسد بڑی بری بیماری ہے، کائنات دا پہلا گناہ حسد نے کرایا، کائنات دا پہلا مشرک حسد نے بنایا۔ کہ آدم دے کسے نے اے بھی دسیا انسان حسد کی وجہ تو قتل کر دیتا، انسان پہلا قتل عورت عشق کی وجہ تو ہو گیا۔ اس کسے نے دسیا انسان تے نوجوان اپنی جوانی نو بے داغ رکھے، آج اپنی اکھاں دا وضو نہ توڑے، آج نگاہاں جھکا کے چلے، آج اپنے آپ نو بدکاری دا الزام نہ لایا۔ میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماتے ہیں، آپ فرماتے ہیں چٹی چادر اے عملہ والی تے داغ نہ لاویں جنیا، مڑی آکھے گا روز قیامت ہائے ربا کی بنے۔
آدم علیہ السلام دے کسے نے بھی دسیا کہ کوے نے انسان نو دفن کرن دا طریقہ دسیا پتہ لگیا کہ عقل دی گل جانور تو ملے تو او بھی لا لو عقل دی گل تے تعلیم دی گل کسے چھوٹے کلو میرے او بھی حاصل کر لو اللہ نے کوے دے ذریعے انسان نو سمجھا دیتا تائیوں تے قبیل نے کوے نو ویکھ کے آکھیا سی کہ صد حیف میرے تے میری عقل کوے جنی بھی نہیں ایک جانور تے کوے جنی بھی میری عقل نہیں ہے انہیں اپنے آپ تے اس ویلے افسوس بھی کیتا گرامی قدر حضرات اسباق کے اندر سانو جڑے جڑے اسباق ملتے سن وہ میں نال نال عرض بھی کرتا رہا کافی چیزاں جڑیاں ایسی سن جڑیاں انشاءاللہ العزیز اس تو بعد بھی چلن گیا اور اے اعلان بھی سماعت فرما لو چلو چلو کشمیر ریلی سجیت گڑھ چلو اے انشاءاللہ